سن کے ناں عید دا کئیاں دے منہ تے 12 وج جاندے آ تے نماز عید توں پہلاں سیویاں کھان جے بیٹھن، ویکھ کے ای رج جاندے آ۔ جے کسے محفل وچ بیٹھے اوہ سن لین، یار سنیا اوہ چھیدے نال وی پیار چ دھوکا ہو گیا۔ ہالی گل پوری نئیں ہوندی، اکھڑے جیہے ساہ نال اٹھ کے بھج جاندے آ۔ تے کدھرے اس بے وفا دی بے وفائی دا ذکر نہ ہو جائے۔ کدھرے اس بے وفا دی بے وفائی دا ذکر نہ ہو جائے۔ چھڈ کے محفل پردے اس بے وفا دے کج جاندے آ۔ تے ہن اسیں نیلم، شہزادی تے صنم دا کی کرنا؟ اوہ ریشم، فائزہ تے شبنم دا کی کرنا؟ ایہہ منہ چٹے، ہتھ نیلے تے پیر کالے، ایہہ ڈب خرابیاں چڑیلاں دا کی کرنا؟ ایہہ گولڈن پرل آلیاں ڈب خرابیاں چڑیلاں دا کی کرنا؟ ایہہ صغریٰ بی بی، شہیداں خاتون تے حمیداں دا کی کرنا؟ اوہ جدوں یار ای ساڈا نظری نہ آوے، فیر اسیں شبراتاں تے عیداں دا کی کرنا؟ تے جنہاں بھراواں دی ایڈی گھٹیا سوچ اے نا کہ صرف یار ای ہوئے تے فیر عید ہوندی اے۔ اگلا شعر اوہناں واسطے کہ چند دناں دی محبت اچ اصل وفا بھل کیوں گئے او؟ چند دناں دی محبت اچ اصل وفا بھل کیوں گئے او؟ جس دل توڑ کے دکھ دتا، فیر اوسے خبیث لئی رل کیوں گئے؟ جے بے وفائی تہاڈے نال ہوئی، جے بے وفائی تہاڈے نال ہوئی تے تسیں وفا کرو۔ جے مرنا ای اے کسے دی محبت وچ، فیر ماپیاں لئی مرو۔ منگو معافی گناہواں دی تے دعا ایہہ کرو، ربا سوہنیا، جیہڑیاں بن ماپیاں توں گزرن، اصل وچ اوہناں شبراتاں تے عیداں دا کی کرنا؟ ایہہ صغریٰ، شہیداں تے حمیداں دا کی کرنا؟